بسم اللہ الرحمن الرحیم اللہم لک الحمد کما انت اہلہ فصل علی محمد کما انت اہلہ وفل بنا ما انت اہلہ فانک انت اہل التقوی و اہل المغفرہ۔ درود شریف۔ باہر والے بندے اندر تشریف گھناؤ، برآمدے کوئی بندہ نہ ہوئے، سب حضرات اندر تشریف لے آؤ۔ صحن والے بندے اندر آؤ، ٹردا پھردا بندہ نظر نہ آوے، سب تشریف رکھو۔ اللہم لک الحمد کما انت اہلہ فصل علی محمد کما انت اہلہ وفل بنا ما انت اہلہ فانک انت اہل التقوی و اہل المغفرہ۔ درود شریف۔ اللہم صلی وسلم وبارک علی سیدنا و مولانا محمد النبی الامی وعلی آلہ و اصحابہ عدد کل معلوم لک دائما ابدا وصلی کذالک علی جمیع الانبیاء والمرسلین وعلی کل ملائکۃ المقربین وعلی جمیع عباد اللہ الصالحین۔ الحمدللہ الحمدللہ وکفا والصلاة والسلام علی سید الرسل والصلاة والسلام على سید الرسل وخاتم الانبیاء صلی اللہ علیہ وعلى آلہ واصحابہ وبارک وسلم۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون۔ صدق اللہ مولانا العظیم۔ یہ کون چلا؟ یہ کون چلا؟ دیسی آواز چلا۔ واجب الاحترام شرفائے ملت، بزرگوں، دوستوں، بھائیوں، عزیزوں، اللہ تعالیٰ سب حضرات دی اس عظیم پروگرام دے اندر حاضری منظور تے مقبول فرماوے۔ یہ پروگرام سالانہ پروگرام ہے۔ محترم المقام جناب آپ عامر نجیب بھٹا صاحب منعقد فرمائے۔ دینی ہمدردی دی بنیاد تے یہ حضرات ہر سال پروگرام منعقد کر دن۔ مقصد یہ ہے کہ لوگاں دا عقیدہ صحیح ہوئے، نظریہ عمل صحیح ہوئے، اللہ تعالیٰ دنیا دے اندر برکت فرماوے اور آخرت دے اندر بھی اجر عظیم عطا فرماوے، اور او نیت کرینن اپنے والد بزرگوار دے ایصال ثواب دی۔ تساں حضرات کو بھی انہاں دی دعا دی اپیل ہے، بلکہ سب حضرات اپنے بزرگاں واسطے دعا دا اہتمام کیتا کرو، خاص کر والدین دا بڑا حق ہے۔ اگر تساں حضرات انہاں واسطے دعا کرسو، انہاں دی قبر ٹھنڈی ہو سی، کل تواڈے بعد بھی تواڈی اولاد تواڈے واسطے دعا کرسی۔ دعا کرے سو کہ نہیں؟ اور اس تے اللہ اجر بھی بہت عطا کرے سی۔ میرے بھائیوں، دوستو، بزرگوں، محرم الحرام دی مناسبت نال اج دا پروگرام سیرت و شہادت سیدنا حضرت امام حسین رضی اللہ عنہ دے عنوان تے یہ پروگرام منعقد کیتا گئے۔ باقی مضامین، باقی عنوانات تساں حضرات دے سامنے بیان ہوندے راندن اج بھی ہوئے ہو سن، لیکن اس وقت صرف سیدنا حضرت حسین رضی اللہ عنہ آپ دا صرف ذکر نہیں بلکہ آپ دی فکر دا بیان ہونے، تساں توجہ فرماونی ہے۔ میرے بھائیوں، دوستو، بزرگوں، حضرت نبی علیہ السلام دی نسبت نال جویں صحابہ دا مقام اچا ہے، ایویں آپ دی نسبت نال آپ دے اہل بیت دا مقام بھی بہت اچا ہے۔ حضرات اہل بیت دے او حضرات
جنہ پیغمبر دی زیارت فرمائیے، حضرت نبی علیہ السلام دا زمانہ پاتے، آپ علیہ السلام نال ملاقات کیتیے اور آپ دا کلمہ پڑھے، ایمان لے آئے، ایمان تے انہاں دا خاتمہ ہو گئے۔ میرے دوستو بزرگو، او چاہے نبی دے خاندان دے لوگن یا نبی دے خاندان دے لوگ نہ ہن، او تمام لوگ صحابہ دی جماعت ہی شامل ہیں اور تمام اے لوگ قطعی جنتی ہیں۔ سیدنا حضرت حسین رضی اللہ عنہ کو بھی یہ شرف حاصل ہے کہ وہ خاندان نبوت دا چشم و چراغ حضرت پیغمبر دی آغوش دے اندر تربیت پاتی ہے۔ حضرت نبی علیہ السلام نال ملاقات کیتی ہے، آپ علیہ السلام دا چہرہ مبارک دا دیدار کیتے، حضرت نبی علیہ السلام دا کلمہ پڑھے۔ اس واسطے حضرت امام حسین بھی صحابی ہے، اور جتنے صحابہ دے فضائل قرآن حدیث دے اندر آ گئے کہ صحابہ صالحن، صحابہ عادلن، صحابہ کامیابن، صحابہ جنتین، صحابہ رضی اللہ عنہم و رضو عنہ دا مصداقن۔ میں میرے بھائیو دوست بزرگو، اہل سنت دا عقیدہ ہے حضرت امام حسین بھی صالحن، حضرت حسین عادلن، حضرت حسین تقوی دے تاجدارن، حضرت حسین رضی اللہ تعالی عنہ پیغمبر دے صحابین، حضرت حسین قطعی جنتین اور رضی اللہ عنہم اور رضو عنہ دا بھی مصداقن۔ سمجھ آئیے، حضرت حسین آپ بھی صحابین، آپ دی اماں بھی صحابیہ ہے، آپ دا بابا حضرت علی المرتضیٰ شیر خدا رضی اللہ تعالی عنہ او بھی عظیم صحابین۔ حضرت علی دا بڑا بھائی حضرت جعفر حضرت حسین دا چاچا ہے، او بھی صحابی ہے۔ حضرت امام حسین دا ترے خالائن زینب، رقیہ، ام کلثوم او صحابیات ہیں، او حضرت حسین انہاں دے سکے بھانجے لگدن۔ حضرت حسین رضی اللہ عنہ دی نانی سیدہ ام المومنین خدیجۃ الکبریٰ رضی اللہ عنہا پیغمبر دا حرم تے بھرامے مومنہ دی امائے، اور نال نال پیغمبر دی صحابیے اور صحابیہ حضرت امام حسین دی سگی نانی ہے، بلکہ پیغمبر جہاں تمام ازواج مطہرات اور شرف صحابیت کو مشرفن، اور تمام صحابیات حضرت امام حسین جہاں 11 نانیائن یاد راسی کہ نہ راسی، اور حضرت حسین دے ترائے مامین کتنے؟ جلدی بولو یار، کتنے؟ قاسم، عبداللہ، ابراہیم، یہ ترائے پیغمبر دے بیٹے ہیں، حقیقی بیٹے ہیں۔ حضرت امام حسین دے سگے کیا لگدن؟ بولو، آپ دے ماموں ہیں اور تریے صحابی ہیں۔ ایک حدیث دے اندر بھی آئے، سارے کتابیں وچ بھی موجود ہے، امام طبرانی او کو نقل کیتے، اور انہاں دے کتابیں دے اندر امالی توسی دے اندر بھی موجود ہے، اور امام کانی او کو تنقیح المقال دے اندر بھی نقل کیتے۔ حضرت پیغمبر نے ایک خطبے دے اندر ارشاد فرمائے، تساں حضرات تو پتہ ہے یا کوئی نہ کہ او بندہ جرا اپنے اجداد دے اعتبار نال بہترین ہے، او بندہ جدا بابا بہترین ہے، او بندہ جنا نانا بہترین ہے، او بندہ جنی اماں تے نانی بہترین ہے، او بندہ جنے مامے تے جنا خالہ بہترین ہیں۔ او بندہ کون ہے؟ صحابہ کی یا رسول اللہ، جناب فرماویں، آپ نے فرمایا او بندہ ایک حسن تے دوسرا حسین ہے، جرا آپ بھی بہترین ہے تے انہی اماں بھی بہترین ہے، انہا بابا علی بھی بہترین ہے، انہیں چاچے بھی بہترین ہیں، اندھی نانی بھی بہترین ہے، انہا نانا بھی بہترین ہے، اندھے مامے بھی بہترین ہیں، انہا خالہ بھی بہترین ہیں۔ حضرت نبی علیہ السلام نے فرمائے انہا خالہ بھی جنتی ہیں، اندھی نانی بھی جنتی ہے، اندھا ابا بھی جنتی ہے، اندھی اماں بھی جنتی ہے، اندھے چاچے بھی جنتی ہیں، تے اندھا نانا تا پاک محمد نبی ہے۔ یہ بڑی اونچی شان ہے، بڑا مقام ہے۔ تو میرے دوستو بزرگو، حضرت حسین رضی اللہ عنہ دے یہ جتنے فضائل مناقب ہیں، انہاں نال صرف انہاں دی شان واضح نہیں ہوندی، بلکہ اس دے نال آپ دا مقام واضح ہوندے۔
ذرا گل کو سمجھائے، توجہ میرے والے پاسے رکھنی ہے۔ ان نال مقام واضح ہوندے جب پیغمبر نے فرما دیتے کہ حسین صحابی بھی ہے، حسین جنتی بھی ہے، حسین کامیاب بھی ہے، اور حسین جنتی نوجوانے دا سردار بھی ہے، اور حسین شہید ہووے سی فرات دے کنارے تے حسین نو شہید کیتا وے سی، او دی شہادت دی خبر بھی پیغمبر دے رہے ہیں، او دے جنتی ہون دی خبر بھی پیغمبر دے رہے ہیں، جنتی سرداری دا خطاب اور لقب اور منصب بھی پیغمبر انہاں نو عطا فرما رہے ہیں۔ اتوں حضرت دا دینی اور شرعی مقام متعین ہووے دے میرے دوستو، جڑا بندہ جنتی ہووے اون بندے دا کم غلط نہیں ہو سکدا۔ جڑا بندہ شہید ہووے اور پیغمبر انہوں فرماوے او شہید ہے، اون بندے دا فیصلہ غلط نہیں ہو سکدا، او یقیناً کامیاب ہے، او کو شہادت دا رتبہ حاصل ہے، او یقیناً جنتی ہے اور جنتی جوانے دا سردار ہے۔ ہر بات دے اندر شک ہو سکدے، اس بات دے اندر شک نہیں ہوندا۔ تو اتوں ہی گل سامنے آئی، او گل اے ہے کہ حضرت حسین رضی اللہ عنہ دی جڑی حیثیت ہے، توجہ کرائے، او حیثیت دنیاوی اور تاریخی نہیں بلکہ آپ دی حیثیت دینی شرعی۔ حضرت حسین دا جڑا مقام ہے او قرآنی مقام ہے۔ حسین تاریخی شخصیت نہیں بلکہ حسین ایمانی اور قرآنی شخصیت ہے۔ اس واسطے انہاں تے ایمان رکھنا ضروری ہے۔ جڑا انہاں تے ایمان نہیں رکھدا اس دا ایمان ناقص نامکمل ہے۔ وہ اپنے نظریے تے نظر ثانی کرے، توبہ کرے، اللہ کو معافی منگے۔ جویں نبی دے تمام صحابہ نو مننا ضروری ہے، ایویں نبی دی اہل بیت نو مننا ضروری ہے۔ انہاں وچوں ایک نامور بندہ حضرت حسین ہے۔ حضرت حسین تے ایمان رکھنا بھی ضروری ہے۔ سبحان اللہ، گل سمجھ آئیے جی میں صحابہ تے تنقید جائز نہیں، ایویں حضرت امام حسین تے بھی تنقید جائز نہیں۔ کوئی سمجھ آندی پئی؟ صحابہ تے تنقید جائز ہے تو حسین صحابی نہیں بولیندے نہیں وے۔ اہل سنت نے یہ ضابطہ پیش کیتے، اصول پیش کیتے، محدثین نے اصول پیش کیتے۔ امام زرع رازی نے اپنا فرمان بیان فرمائے جکو محدثین اپنے کتابیں دے اندر، خطیب بغدادی الکفایہ فی علم الروایہ دے اندر بھی نقل کیتے کہ حضرت امام ابو زرع رحمۃ اللہ علیہ نے فرمائے اذا رأیت الرجل ينتقض عہدا من اصحاب رسول اللہ فاعلم انہ زندیق۔ جب تو کئی بندے نو ویکھے پیغمبر دے کسے صحابی تے تنقید کر دے، انہاں نقص بیان کر دے، او دی عیب جوئی پیا کر دے، سمجھ لمی کہ اے بندہ بے دین ہے، انہاں دین نال تعلق کوئی نہیں۔ تو جڑا حضرت حسین دی تنقید کرے، تردید کرے، تنقید کرے، اعتراض کرے، اے آدمی بے دین ہے، انہاں بھی دین نال تعلق کوئی نہیں۔ سمجھ آئیے؟ تو حضرت حسین رضی اللہ تعالی عنہ سارے ایمان دا حصہ ہیں، سارے دین دا حصہ ہیں۔ اساں انہاں نال محبت ضروری سمجھدے ہیں، بلکہ تواڈے علم چ علماء تو کو اگے دسا چکن کہ حضرت حسین صرف نبی دا نواسا نہیں بلکہ نبی دا محبوب ہے۔ پیغمبر دا کیا ہے؟ بولیندے نہیں وے۔ اور ایسا محبوب ہے کہ اس دے واسطے پیغمبر جا دعائیں ہیں، اس دی محبت تے اور محبوبیت تے پیغمبر جا دعائیں، کئی روایات دے اندر اے مضمون موجود ہے۔ جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے اللہ حسن حسین میرے بیٹے، میری بیٹی دے بیٹے، میں انہاں نال محبت کردا، تو انہاں نال محبت کر، جڑا انہاں نال محبت کرے تو انہاں نال بھی محبت کر۔ اس واسطے میری درخواست ہے تسا حسنین کریمین نال محبت فرماؤ۔ اگر تسا محبت کرے سو پیغمبر بھی تو نال محبت فرمے سی، بلکہ خدا بھی تو نال محبت کرے سی، محبت رکھے سو۔ اور جن نال محبت ہوندی ہے ان المحب مطیع لمن یحب، بندہ او دا تابعدار ہوندے، فرما بردار ہوندے۔ میرے دوستو حضرات حسنین کریم میں نال محبت کرو، لیکن اصل محبت یہ ہے کہ انہاں دی تابعداری کرو، انہاں دی سیرت اپناؤ، انہاں دے نقش قدم تے چلو، دیکھو او کیڑے کم کرینن او کم کرن دی کوشش کرو، جنہاں چیزاں کول انہیں گریز کیتے تساں وی بچن دی کوشش فرماؤ۔ گل سمجھ آندی پئی؟ اے حضرت دا شرعی ایک رتبہ میں اختصار نال عرض کیتے تاکہ توانے ذہن نشین ہو ونجے سارے نزدیک حضرت حسین دا مقام کیا ہے۔
میرے بھائیو دوستو بزرگو، اس بنیاد نو سامنے رکھ کے حضرت حسین رضی اللہ عنہ دا موقف بالکل سمجھنا آسان ہے۔ حضرت حسین رضی اللہ عنہ نے جڑا موقف اختیار فرمائے او موقف ہون سمجھنا مشکل نہیں رہا۔ حضرت حسین رضی اللہ تعالی عنہ دے پاس پیغام آئے، مدینے دے گورنر دا ملاقات ہوئیے۔ آپ نے فرمایا کیویں مل دے ہو؟ اُن کہ جی میں تورے نا تے ایک پیغام آ گئے، او پیغام اے ہے یزید نے مینوں خط لکھے، میں اقتدار تے آ گیاں، حسین ابن علی کو آکھو میری بیعت کرے۔ سمجھ آئیے؟ حضرت حسین رضی اللہ عنہ نے فرمایا گورنر یزید کو آخچا حسین ابن علی آدے میں تے کو خلافت دے اہل نہیں سمجھدا، تیرا طریقہ کار درست کوئی نہیں، اس واسطے میں تیری بیعت نہیں کریں۔ گل سمجھ آئیے؟ ان سمجھن دی بات ہے کہ حضرت نے بیعت کیوں نہیں کی تھی، وجہ کیا ہے؟ پوری توجہ کرے، پوری توجہ، میں تو کوئی نہ دسے سی جی میں پیا دسے نا۔ حضرت نے اپنے موقف دی وضاحت فرمائی، حضرت نے اپنا نظریہ پیش فرمائے۔ میرے پیر حضرت امام حسین نے فرمائے پہلی گل یہ ہے کہ میں بیعت اس وقت نہیں کرتا، صحابہ دا دور ہے، اور یزید جو بیعت دا مطالبہ کر دے یزید صحابی نہیں۔ کچھ سمجھ آئیے؟ یزید صحابی بولو، اجے صحابہ موجود ہیں۔ یہ جڑا واقعہ ہے یہ بیعت دے مطالبے دا یہ سن 61 ہجری دا واقعہ ہے۔ کیڑے سن دا؟ 61 ہجری، جے کو سوکھی زبان جاتا ہے 61 ہجری، یہ 61 ہجری دا واقعہ ہے، اور نبی علیہ السلام دا آخری صحابی 110 ہجری فوت ہوئے، یعنی 110 ہجری تک صحابہ دا دور ہے۔ یہ تو معلوم تھی دے اجا تا تقریباً کتنے سال باقی آن تو کوئی حساب نہیں آنا، تقریباً 50 سال اجا صحابہ دا دور باقی ہا، اور اس زمانے دے اندر تا جلیل القدر صحابہ موجود ہن، اونچی شان والے لوگ موجود ہن، بدری صحابہ موجود ہن، احد والے موجود ہن، حدیبیہ والے موجود ہن، اس تو بعد جناب خندق والے موجود ہن، خیبر والے موجود ہن، تبوک والے موجود ہن، جنہاں پیغمبر جہاں زیارتاں کیتن، حضرت نبی دا دیدار کیتے، حضرت نبی دے ہاتھ تے ہاتھ رکھ کے بیعت کیتی ہے، سونے پاک نبی دے پچھوں نمازاں پڑھی، جنہاں نو پیغمبر جنتی ہومن جا سنداں دے گئے، جنہاں نو پیغمبر رب دے رضا دے تمغے پہنچا گئے، اونچے درجے والے لوگ موجود ہیں۔ حضرت امام حسین نے فرمائے پہلی گل یہ ہے کہ صحابہ دا دور ہے، صحابہ دے مرتبے دی برابری کوئی نہیں کردا، صحابہ دا مقام اونچا، صحابہ دی شان اونچی، صحابہ دا علم سب تو اونچا، صحابہ دا عمل بھی سب تو اونچا، صحابہ دا تقوی بھی سب تو اونچا، نہ صحابہ دے علم دی کوئی برابری کر دے، نہ صحابہ دے عمل دی کوئی برابری کر دے، نہ صحابہ دے تقوی دی کوئی برابری کر دے، نہ صحابہ دے اخلاص دی کوئی برابری کر دے۔ صحابہ دے برابری کرن والا بندہ، بعد دے امن والا بندہ غیر صحابی دی برابری نہیں کردا۔ یزید صحابی نہیں، میں ان دی بیعت کیویں کر رہا؟ حضرت نے فرمایا حضرت ابو بکر صدیق خلیفہ بن گئے، اساں بیعت کیتی ابو بکر صحابیہ، حضرت عمر خلیفہ بن گئے، اساں بیعت کیتی عمر صحابیہ، حضرت عثمان خلیفہ بن گئے، اساں بیعت کیتی عثمان صحابیہ، حضرت علی خلیفہ بن گئے، علی صحابیہ، اساں بیعت کیتی، حضرت علی تو بعد حضرت حسن خلیفہ بن گئے، اساں بیعت کیتی، حضرت حسن صحابیہ، حضرت معاویہ خلیفہ بن گئے، معاویہ دے ہاتھ تے اساں بیعت کیتی۔ اس دی وجہ ہے کہ معاویہ صحابیہ، یزید دے ہاتھ تے بیعت کیویں کروں؟ یزید صحابی کائے نہیں۔ ایک بات سبق پورا پکاونے ایک بات۔ دوسری بات حضرت امام حسین رضی اللہ عنہ نے فرمائے دوسری گل یہ ہے کہ میں بیعت اس وقت نہیں کردا کہ جڑے طریقے تے یزید اقتدار تے آئے اے طریقہ نبی والا طریقہ نہیں، اے طریقہ ابو بکر والا طریقہ نہیں، اے طریقہ عمر والا طریقہ نہیں۔ حضرت پیغمبر نے معیار پیش کیتے فعلیکم بسنتی و سنت الخلفاء الراشدین، میرے طریقے نو مضبوط پکڑا ہے، میرے خلفاء دے طریقے نو مضبوط پکڑا ہے۔ جڑے طریقے تے یزید اقتدار تے آئے اے سنت والا طریقہ نہیں۔ اتنی ذرا وضاحت سمجھ گنو، اتنی ذرا گل سمجھ گنو، توجہ ہے؟ خاص کر لکھے پڑھے حضرات، تعلیم یافتہ حضرات، مطالعے والے حضرات، دینی ذوق والے حضرات،
کچھ حاصل کرن دی نیت نال آمن والے حضرات پوری توجہ کرائے. سنت دا معنی صرف اے نہیں کہ بندہ وضو سنت والا کرے باقی کام اپنی مرضی تے کرے. سنت دا معنی صرف اے نہیں کہ بندہ اذان سنت والی دے باقی کام اپنی مرضی تے کرے. سنت دا معنی صرف اے نہیں بندہ نماز سنت دے طریقے تے پڑھے باقی کام اپنی مرضی تے کرے. نہ میرے پیارے یہ جامع اصول ہے. فعلیکم بسنتی و سنت الخلفاء الراشدین. لوگوں میرے طریقے نو مضبوط پکڑو, میرے خلفاء دے طریقے نو مضبوط پکڑو. میرا طریقہ بھی سنت ہے, میرے خلفاء دا طریقہ بھی سنت ہے. یعنی وضو کر سنت والا, اذان دے سنت والی, نماز پڑھ سنت والی, روزہ رکھ سنت والا, حج کر سنت والا, جنازہ پڑھ سنت والا, قربانی ادا کر سنت والی, طواف کر سنت والا, شادی کر سنت والی, غمی کر سنت والی, اور سیاست کر او بھی سنت والی. یار نہیں سمجھا میں کو ڈر لگ دے میں گہری گل کراں تو شاید تو بہادر والے سمجھے سن کوئی نہ کروں چاہ سمجھا سی. یہ جو آپ حضرات تبصرے کرتے رہتے ہیں ہمارے خلاف اور دین کے خلاف کہ مولویاں دا کیا کم میں سیاست کرنا, کس نے آپ کو کہا ہے کہ سیاست دین کا کام نہیں ہے دنیا کا کام؟ یہ آپ کو کس نے کہا ہے؟ استغفر اللہ, یہ تو انگریز کی سازش ہے, یہ تو یہود کا نظریہ ہے. کیا خیال ہے اسلام نے آپ کو صرف نماز پڑھنا سکھایا ہے اور باقی کام آپ یہودیوں والے کریں؟ انا للہ و انا الیہ راجعون. میں اس گل نو زیادہ نہ چھڑیندا کہ سیاست دین ہے, یہ میرا موضوع نہیں, لیکن ایک گل کرے نا اگر توجہ ہے تو دل دے اندر اتر وچ توجہ ہے. یہ توجہ اگر سیاست دین دا کم نہیں پھر میں پوچھتا حضرت امام حسین کربلا کیوں گئے؟ کوئی زمین دا مجتہد جواب چا دے وے, کوئی بڑا پڑھا لکھا تا دسے. اگر سیاست دین نہ آئی حضرت کیا کرن گئے ہن؟ کچھ سمجھ آندی ہے؟ نہیں سمجھ آندی, نہیں سمجھ آندی. اگر سیاست دین نہیں پیغمبر بدر کیا کرن گئے ہن؟ احد کیا کرن گئے ہن؟ خندق کچ کیا ہا؟ تبوک کچ کیا ہا؟ مکے بیٹھے راویں ہا, مشرکین مکہ دا غلبہ ہا, او اپنے بتیں دی پوجا کیتی رکھے نا, اے حضرات اپنی نماز پڑھی رکھے نا, بس ختم. او اللہ دا بندہ سمجھن دی کوشش کر, دین تاں اتنے تک نافذ ہی نہیں ہوندا جب تک سیاست اسلامی نہ ہوئے. پیغمبر مدینے گئے اس واسطے ہن کہ اسلامی ریاست بنسی, اسلامی اسٹیٹ بنسی, میں محمد اسلام والا نظام نافذ کرے سا. سمجھ آئیے یا نہیں سمجھ آئی؟ ہن توجہ کر اس نقطے دوتے, اس نقطے تے پورا عنوان ہے حضرت حسین دا. حضرت حسین رضی اللہ عنہ پتہ چلے یزید اقتدار تے آ گئے, آپ نے فرمائے توجہ, آپ نے فرمائے سیاست دا رخ بدل گئے. یہ واز نہ تیرا سنیا ہوئے نہ پڑھا ہوئے, جرا میں بیٹا کرے نا. حضرت فرمائے میں سمجھ گیا سیاست دا رخ مڑ گئے, اے میرے نانے دی نبوت والی جڑی خلافت شروع ہوئی ہائی او خلافت کمزور ہو گئی ہے, اے دنیاوی سیاست تے دنیا دی بادشاہت دا دروازہ کھل گئے. نہیں سمجھ آئی بات؟ نہیں سمجھ آئی. اللہ کرے بات سمجھ آ سکے, میں سمجھا سکا تو سمجھ سکو. سمجھ آ نہیں پئی؟ اور اتھا ایک اور نقطہ پوری توجہ کرائے, توجہ ہے, اتھوں مسئلہ حل تھی گیا. جڑے لوگ آدن نبی دے بعد, توجہ کرائے, جڑے لوگ آدن نبی دے بعد حضرت علی دی خلافت دا حقا اس واسطے کہ علی نبی دا جدی رشتہ دارا, میں کہ نادانا اسلام دے اندر خلافت دے اتے وراثت کوئی نہیں. اسلام دے اندر وراثت علی سیاست بول یار, او بھائی وراثت علی سیاست کو تاں بادشاہت سڈین دن, اور نبی دی نبوت علی سیاست کو خلافت سڈین دن.
اللہ کرے گل تین سمجھ آوے، یہ تو نکتہ ہے بنیادی۔ آدن جی وہ علی کو نہیں آون دیتا، علی دا حق ہا، وہ نبی دے چاچے دا بیٹا ہا، نبی دا اپنا بیٹا تا حق ہوئے نا، نبی دا جدی ہا، وراثت حق ایندا بندا ہا۔ میں کہو یار این اندر تاں وراثت ہے کوئی نا، اے دنیاوی بادشاہت نہیں، اے ملوکیت نہیں، اور اگر تو چلے نہیں، چلو ایک منٹ میں تیرے نال چلدا، تو چلا کے وکھا میں دیکھا کی میں چل دیئے۔ اگر نبی تے بعد وراثت دی طرز سے خلافت چلنی ہے، اگر موروثی طریقے تے چلنی ہے، حضرت نبی دے بعد حضرت نبی دا بیٹا کہیں نہیں، لیکن نبی دا چاچا موجود ہے، کون بن سی؟ یار بولے نہیں ہوئے تو چاچے دا حق ہے نا، نبی دا چاچا حضرت عباس موجود ہے، پیچھے نبی دا خلیفہ دا حضرت عباس بنے ہا، بنے ہا کہ نہ بنے ہا؟ حضرت عباس بن جاوے ہا، حضرت عباس دے بعد عباس دا بیٹا عبداللہ بن جاوے ہا، اس دے بعد حضرت عباس دا پوتا بن جاوے ہا، لیکن حضرت علی دا نمبر پھر بھی نہ آندا، تو آنکھیں کہ نہیں ابو طالب دی اولاد دے اندر لے آؤ، پھر بھی میں آدھا حضرت علی دا نمبر نہیں آندا، اس دی وجہ ہے حضرت علی دا بڑا بھائی حضرت عقیل موجود ہے۔ وہ وڈے بھرا دی موجودگی چھوٹے بھرا کو کوئی بنے دے؟ تو اللہ کے چھوٹے بھرا کو بنے نا، پگڑی بدھے نا، چھوٹے بھرا کو بدھے نا، بولو یار کیرے بھرا کو بدھے نا؟ حضرت علی دا بھائی حضرت عقیل موجود ہے، نبی دے بعد حضرت عقیل خلیفہ بنویندا، حضرت عقیل دے بعد مسلم ابن عقیل موجود ہے، انہاں دا بیٹا خلیفہ بنویندا، اس دے بعد حضرت مسلم دا پوتا بنویندا، علی دا نمبر کدنا دا؟ کچھ سمجھ آئیے؟ اے تا شکر کر جو اے اسلامی سیاست خلافت دی طرز تے چلیے، وراثت دی طرز تے نہیں چلی۔ ابو بکر پہلا خلیفہ بنے تے چوتھے نمبر تے علی دا وارائی آ گئے۔ کچھ سمجھ آئیے بات؟ حضرت حسین رضی اللہ عنہ یہ گل کھڑے فرمیندن، آپ پہ فرمیندن اے وراثت نہیں، اے بادشاہت نہیں، اے ملوکیت نہیں، اے میرے نانے دی خلافت ہے، اے شورا حل کرے سی، اہل حل و عقد باسن، جڑے بندے دا انتخاب کرے سن او بندہ آسی، جڑے طریقے تے یزید آئے، اے طریقہ بادشاہانہ تا ہے، کیسر و کسرا دا ہے، لیکن خلافت دا طریقہ نہیں۔ گل سمجھ آئیے؟ حضرت ابو بکر اپنے بیٹے کو بنایا ہا، بولو یار ابو بکر دا بیٹا ہا نا، صحابی بھی ہا، صدیق اکبر نے اوکو جانشین نہیں بنایا، حضرت عمر دا بیٹا بنے، بولیں دے نہیں وے یار کیڑی گل کر، میں کو لگتا ہے میرے گلاں تو کو سمجھ نہیں آنا، بلکہ تو کو اج ایک ہور گل دساں جڑی تو کو کہیں نہ دسی ہوسی، دساں جڑے خاندان دا ابو بکر صدیق ہا، حضرت عمر اون خاندان دا ہی نہ ہا، انہا خاندانی الگ ہے۔ جڑے خاندان دا عمر ہا، حضرت عثمان اون خاندان دا کوئی نہ، جڑے خاندان دا عثمان ہا، علی بھی اون خاندان دا کوئی نہ۔ ابو بکر دا خاندان بنو تیم ہے، او تمیمی ہے، حضرت عمر دا خاندان بنو عدی ہے، حضرت عثمان دا خاندان بنو امیہ ہے، حضرت علی دا خاندان بنو ہاشم ہے۔ یہ تو معلوم تھی نہیں وراثت بادشاہت ہے ہی نا، کچھ سمجھ آ رہی ہے؟ یہ تو خلافت ہے، اور خلافت واسطے شورا دا اجلاس ہوں دے، اہل حل و عقد آہنن، علم والے بندے، بصیرت والے بندے، او صلاحیت دی بنیاد تے کہیں دا انتخاب کر دن، پھر او خلیفہ بن دے۔ حضرت امام حسین نے فرمائے میں اس وقت یزید دی بیعت نہیں کردا، اے نبی دا طریقہ بھی نہیں تے نبی دے خلفاء دا طریقہ بھی نہیں، اے کیسر تے کسرا دا طریقہ ہے، جڑے طریقے تے یزید اقتدار تے آئے، مینوں این طریقے نال بھی اختلاف ہے۔ کتنا گلا ہو گئے؟ میرے خیال ہے آج دا ایو صبح کی کافی ہے تھوڑے واسطے، تھوڑی چس بالکل کائی نہیں، تسا کس سے کہانیاں سن تھوڑا ذہن معوف تھی گئے، تسا نظریے دی گل نہ سن دیو، نہ سمجھیں دیو، نہ پکیں دیو۔ میں موقف پیش کر رہے ہاں سیدنا حضرت امام حسین رضی اللہ عنہ دا، حضرت چاہدے کیا ہیں، حضرت دی غرض کیا ہے، حضرت دا طرز عمل کیا ہے۔ آپ نے فرمایا میں بیعت نہیں کردا، کیوں نہیں کر دے بھائی؟ فرمایا پہلی گل ہے یزید صحابی نہیں، دوسری گل ہے جڑے طریقے تے آئے وہ طریقہ خلافت والا نہیں،
یہ بادشاہت دا دروازہ کھلدا پے، خلافت کمزور پئی ہوندی ہے، اساں بادشاہت قبول نہیں کردے، اساں آدھے ہیں خلافت ہو۔ سمجھ آئیے یا نہیں سمجھ آئی؟ اگر حاضر بیٹھو تو ایک گل ہو رہی کروں چاہ، ناراض تو نہ تھی سو۔ حضرت حسین رضی اللہ عنہ اے تو فرمائے کہ اے خلافت دا طریقہ نہیں، خلافت ہووے، خلافت دی تائید تا فرمائی نے، خلافت دا نعرہ تا بلند کیتے نے، خلافت دا پرچم تا بلند کیتے نے۔ حضرت حسین اے نہیں فرمایا نبی دے بعد امامت شروع ہو گئی ہے میں امام ہاں۔ نہیں سمجھا پتہ نہیں میں کیا بیٹھا تھا۔ مخلص صاحب دے 10 دن پروگرام کیتے سے میں کو نہیں سجا، میں آواں دساں میرا موضوع ہے۔ ماشاءاللہ پروگرام کامیاب تھا لیکن میرا ہونا ضروری نہ، سفارش تک کرو چاہ کرے سو۔ یہ مشکل اتنا تساں ساڈے نال ہوندے ہو، جیلے ووٹ آندے نا پیچھے ووٹ نہیں دیندے ساکو۔ حضرت نے خلافت دا نعرہ تا بلند کیتے، امامت دا نعرہ بلند بولو۔ حضرت امام حسین فرماویں نا پیغمبر دے بعد نبوت تو بعد امامت جاری تھی گئی ہے، میں امام ہاں لہذا میرے نال لاؤ۔ نہیں، یہ تو معلوم تھی نے کہ امامت والا نظریہ لوگ آپ بنائے، اسلام وچ کوئی نہیں۔ سمجھ آ گئی بل؟ حضور علیہ السلام اللہ دے آخری پیغمبر، آپ ختم نبوت دے تاجدار، آپ دے بعد خلافت چلیے۔ کیا چلیے؟ دونوں بولو یار۔ پیغمبر دا اپنا ارشاد گرامی ہے، جناب امام الانبیاء صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی اسرائیل دے انبیاء لوگوں دی سیاست کر دیاں، ایک نبی آندا ہا، اس دے چلے ونجن دے بعد اللہ دوسرا پیغمبر بھیجیندا ہا، پیغمبر دا سلسلہ چلدا رہ گیا، پیغمبر دا سلسلہ چلدا رہ گیا، حتیٰ کہ اللہ نے مینوں ختم نبوت دا تاج پوا کے بھیجا، میں اللہ دا آخری نبی بن کے آیا، میرے تے نبوت دی تکمیل ہو گئی ہے، میرے بعد نواں نبی کوئی نہ سی، میرے بعد ہن میرے خلیفے آسن۔ کون آسن؟ بولو۔ پہلا خلیفہ حضرت ابو بکر صدیق، دوسرا خلیفہ حضرت عمر فاروق، تیسرا خلیفہ حضرت علی المرتضی، تیسرا خلیفہ حضرت عثمان ذو النورین، چوتھا خلیفہ حضرت علی المرتضی رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ یہ خلافت راشدہ دا دور ہے، پیغمبر دے بعد خلافت چلیے، حضرت علی رضی اللہ عنہ تو بعد پھر حضرت حسن خلیفہ بنین، حضرت حسن تو بعد پھر حضرت معاویہ خلیفہ بنین، حضرت معاویہ تو بعد پھر یزید اقتدار تے آئے۔ حضرت نے فرمائے جڑے طریقے تے آئے اے بادشاہت دا دروازہ کھلدا پے، اسلامی سیاست نہیں، میں آدھا اسلامی سیاست ہووے اور ان دے واسطے ضروری ہے کہ خلافت والا طرز ہووے۔ گل سمجھ آ رہی ہے؟ حضرت رضی اللہ عنہ نے فرمایا ایک وجہ اے بھی ہے کہ میں یزید دی بیعت اس واسطے بھی نہیں کردا کہ میں سنے اس دے اندر کچھ کوتاہیاں ہیں، وہ خواہش نفس دی پیروی کریں دے، لا ابالی کر دے، وہ کو شکار دا بڑا شوق ہے، باہر پھردا رہ ویندے، اور میں تک اے اطلاع بھی پہنچ چکی ہے کہ یزید نماز وچ بھی سستی کریں دے۔ تو جڑا بندہ اس قسم دی کمزوری ظاہر کرے، میں حسین او دی بیعت نہ کریں دا۔ پیغمبر دا فرمان ہے من رآ منکم منکرا فلیغیرہ بیدہ فإن لم یستطع فبلسانہ فإن لم یستطع فبقلبہ وذالک اضعف الایمان۔ جڑے ویلے کوئی کمزوری اور غلطی اور کوتاہی ویکھو، جڑے ویلے کوئی منکر کم ویکھو، اس دی تردید کرو، اس دا انکار کرو، اس دی نکیر کرو۔ ہاتھ نال روک سکدے ہو ہاتھ نال روکو، ہاتھ نال نہیں روک سکدے تو زبان نال روکو، زبان نال نہیں روک سکدے تو دل دے اندر برا سمجھو، اے ایمان دا کمزور ترین درجہ ہے۔ حضرت حسین فرمائے اجا حسین دا ایمان اتنا کمزور نہیں ہو گیا کہ میں این برائی کو دل دے اندر تا برائی سمجھاں، بس کمرے دے اندر چھپ کے باہواں تے تکیہ کر کے بیٹھا رہواں، اے میری غیرت گوارا نہیں کر دی۔ اجا حسین دا ایمان تکڑا ہے، میں زبان نال حق بیان کر سکدا ہاں۔ اور سمجھ آئیے، یہ تو معلوم تھی دے کہ تکیہ والا فسانہ ہی جھوٹا ہے، ورنہ حضرت حسین تکیہ کر کے بیٹھا رہا۔ کیا خیال ہے؟ یا تکیہ کر کے بیعت کر چھوڑے ہا؟ کیا خیال ہے جیڑی شے منگے ہا دے وہا کہ نہ دے وہا؟ یزید ہر شے دے وہا، جڑا مطالبہ کر رہا پورا ہو وہا کہ نہ؟ لیکن حضرت نے تکیہ نہیں فرمایا،
حضرت نے اعلان حق فرما چھوڑیے. جب حضرت رضی اللہ تعالی عنہ نے اعلان کر دیتا کہ میں ان کو خلافت دا اہل نہ سمجھدا، ان کنے اچھے لوگ موجود ہیں، انہاں کو خلافت تے آمنا چاہیے، اور شورا دا اجلاس ہووے، ان دے اندر حجاز والے آمن، مکے والے آمن، مدینے والے آمن، بے شک شام والے بھی آمن، دمشق والے بھی آمن، اہل حل و عقد آمن، مشورہ کرن. ان دے بعد او جڑے بندے نو اہل سمجھ کے خلافت تے بٹھاون، او خلافت تے آوے، او بھی بیعت کرن. میں حسین بھی بیعت کرے سا. حسینی موقف کچھ سمجھ آ گئے یا نہیں سمجھ آیا؟ سب حضرات کو سمجھ آ گئے؟ بس حضرت نے جب یہ حق بلند کیتا، حضرت رضی اللہ عنہ نے فوراً اپنی بصیرت نال فیصلہ کیتا کہ ہن میں کو مدینے نہیں رہنا چاہیے. ان دی کیا وجہ ہے وہ گل میں اگے چل کے دسے سا. گورنر نے رابطہ کیتا عبداللہ بن زبیر نال، او بھی بڑا نامی گرامی صحابیہ. حضرت حسین جی میں نبی دا نواسا ہے، عبداللہ بن زبیر ابو بکر صدیق دا نواسا ہے. عبداللہ یزید اقتدار تے آ گئے، انہاں پیغام آ گئے، خط آ گئے، عبداللہ بن زبیر نو آکھو میری بیعت کرے. حضرت عبداللہ نے فرمائے میں یزید کو خلافت دا حقدار نہیں سمجھدا، اس واسطے میں بیعت نہیں کردا. کچھ سمجھ آئیے؟ ہن توجہ کرواؤ. حضرت امام حسین رضی اللہ عنہ دی موقف دی تائید کرن والا پہلا بندہ صدیق اکبر دا نواسا عبداللہ بن زبیر ہے. تو کوئی شہادت سنے دن اصلی گلا نہیں دسے دے. سمجھ آندی پئی ہے؟ اتو معلوم تھی نے کہ ہر دور دے اندر ابو بکر عمر عثمان علی ہیک رہ گئے. انہیں دا عقیدہ ہی کہا، انہیں دا نظریہ ہی کہا، انہیں دا موقف بھی ہی کہا، انہیں دے اندر آپس دے اندر اتحاد ہا، اور انہیں دے نظریے دے اندر یکسانیت ہائی. جی میں علی تے ابو بکر ہک ہن، ایویں ابو بکر دا نواسا تے نبی دا نواسا بھی ہک ہے. سمجھ آندی پئی؟ حضرت عبداللہ بن زبیر نے بھی انکار کر دیتا. یہ حضرات محسوس کیتا انہاں ہن سا کو اتھا نہیں رہنا چاہیے. چنانچہ دوہیں حضرات سفر کر کے مدینے کو ہجرت کر کے مکہ مکرمہ آ گئے. انہاں دا پیغام یزید کو جا پہنچے. یزید دمشق دے اندر رہدا ہا. حسین ابن علی انکار کر دیتے، عبداللہ بن زبیر انکار کیتے، وہ بیعت نہیں کریں دے. جلے پیغام پہنچے اتھے تو کھلبلی مچ گئی ہے کہ حسین جیسا بندہ بیعت نہیں کردا، عبداللہ جیسا بندہ بیعت نہیں کریں دا، تو مکے مدینے والے ساری بیعت کیویں کریں سن؟ اگر یہ بیعت نہیں کریں دے ساری حکومت نو استحکام نہیں مل سکدا. خطرہ ہے کہ حکومت ڈھائے نہ پوے. یہ حکومت والے شودے ڈردے رہے وینن. انہیں کو رات کو نیندر کوئی نہیں ویادی پتہ ہی وے. ہنے عدم اعتماد نہ تھی وے تے ہنے کرسی نہ ڈھائے پوے ساری. تو شودے یزیدی پریشان تھی، اب میری حکومت ہونے گئی. یہ تو بڑی پریشانی دی بات ہے. اتنے دے اندر جب گل پھیلی، حضرت مکہ مکرمہ آ گئے، صحابۃ الرسول نال ملاقاتاں شروع تھی گیاں، اور حضرت نے اپنا موقف بھی پیش کر دیتا. سارے حضرات حضرت دی تائید کرن لگ گئے کہ جناب دا فیصلہ بالکل سچا ہے، جناب دی رائے بالکل صحیح ہے، جناب دا موقف بالکل درست ہے، تساں اپنے فیصلے دے اندر صائب ہو، جناب دی بات بالکل ٹھیک ہے. جب ویلے گل پہنچی تو کوفے دے کچھ لوگوں نے حضرت کو خط لکھے، سانو پتہ چلیے تساں یزید دی بیعت نہیں کی تھی، اساں بھی نہیں کی تھی، تے اساں انہاں دے پیچھے نماز بھی نہیں پڑھ دے. تساں مہربانی کرو کوفے تشریف لے آؤ، عراق دے اندر آؤ، اساں تہاڈی بیعت کرے سوں اور تساں سارے راہبر رہنما ہو سو. تواڈے آون دے نال خلافت قائم ہووے سی. جلے خط ہے حضرت امام حسین رضی اللہ عنہ صحابہ کو خط لکھائے. یہ خط آ گئے، ہن تو میں کو سفر کر کے عراق ونجنا چاہیے. میرے ونجن نال اگر نظام دی تبدیلی آوے اور بادشاہت ختم تھی وے اور خلافت آوے اور شورا دا نظام آوے تو میں کوئی کم کرنا چاہیے. صحابۃ الرسول نے فرمایا حضرت جذبہ اچھا ہے، سوچ اچھی ہے، عزم بھی اچھا ہے، لیکن اتنی جلدی نہ کرو، پہلے ذرا تحقیق کرو یہ خط لکھن والے لوگ سچے بھی ہیں یا نہیں. حضرت نے تحقیق واسطے اپنے چاچے دا بیٹا حضرت مسلم ابن عقیل اتھوں روانہ کیتا. کوفے ون تحقیق کر. حضرت مسلم کوفے آئے. کوفے دے لوگوں نے حضرت دا بڑا استقبال کیتا اور حضرت کو بڑا کھانا کھوایا اور حضرت دے ہاتھ تے بیعت کی تھی کہ تساں اپنے بھائی حسین نو بلاؤ، او آمن، اساں وعدہ کردے ہیں اساں او دے ہاتھ تے بیعت کرے سو. حضرت کو جوابی جلدی خط لکھوائے نے.
حضرت نے خط لکھ دیتا جوابی اپنے بھائی حسین ابن علی رضی اللہ عنہ دینا کہ یہ لوگ واقعی تاری محبت دے اندر مبتلا ہیں اور یہ بیعت کریں تسا آؤ تارے آمن نال انشاءاللہ بہت فائدہ تھی. یہ خط روانہ تھی گئے. یزید کو پتہ لگ گئے کہ اتنا مسلم ابن عقیل حسین دا قاصد آ گئے. وہ بڑا پریشان تھے کہ لوگ حضرت مسلم کو ملتے پین آنا جانا شروع ہو گئے. اے میری حکومت والے واسطے بڑا خطرہ ہے. اون جلدی جلدی خط لکھا, ابن زیاد کو بلوایا. ابن زیاد بصرے دا حاکم ہا, بڑا جابر ظالم آدمی ہا کہ تو آ کوفے دا کنٹرول سنبھال. نعمان ابن بشیر وہ کمزور آدمی ہے حالانکہ نبی دا صحابی ہا, وہ حضرت حسین نال محبت رکھدا ہا. اے حالات کنٹرول نہیں کر سکدا, تو آ تے میں اتھوں دی گورنری بھی تے کو دینا. ابن زیاد آیا, امن ناؤں جستجو کی تھی کہ مسلم ابن عقیل کتھا ہے. پہلے تو دسیندا کوئی نہ, پھر پتہ چلے کہ وہ ہانی ابن عروہ دے گھر رہے. وہ ہانی ابن عروہ نو طلب کیتا, اندے کو پوچھا کہ مسلم کتھا ہے. حضرت ہانی نے فرمایا وہ آئے تہن ملاقات تا ہوئیے, ہن کتھا ہیں اللہ جان دے. یعنی حضرت صاف نہ دسیا کیونکہ پتہ ہا بھئی یہ جابر آدمی ہے بڑا. وہ خیر پتہ چل گیا کو کہ حضرت مسلم ہانی ابن عروہ دے گھر کو ایک اور بندے دے گھر چلے گئے. اون ظالم نے اپنے بندے بھجوا کے اون بندے کوئی پکڑوایا. ہانی ابن عروہ پہلے پکڑے ہوئے ہن, انہیں سارے کو شہید چکیتا تے مسلم ابن عقیل کو بھی شہید کر دیتا. کئیوں کو آئیچھا کہ تو اے بڑا زیادتی والا کم کیتے. مسلم ابن عقیل خاندان نبوت دا بندہ ہا. اون آئیچھے میں کوئی یزید دا آرڈر ہے کہ مسلم کو کنٹرول کر, اگر مزاحمت کرے تو مسلم کو قتل کر دے. کہیں دا آرڈر ہے بولیں دے نہیں وے, میں ان دا آرڈر پورا کیا. اتھا مسلم ابن عقیل شہید پہ تھیں دے. اتنا جوابی خط حضرت مسلم دا حضرت حسین کو مل دے اور حضرت حسین مکے کرو تیاری پہ پکڑے دن سفر دی. میرے بھائی دا خط آ گئے, ہن تو میں کو وجنا چاہیے تحقیق ہو. صحابت الرسول نے پھر بھی روکا کہ حضرت سفر نہ کرو, اگر جاندے ہو تو بیوی بچے نال نہ جاؤ تو کوئی تکلیف نہ پہنچے. ساکو نہ دوتے اعتماد نہیں آندا. حضرت نے فرمایا میرے بھائی دا خط آئے میں وینا. چنانچہ حضرت اتھو چلین, عالم الغیب اللہ ذرے ذرے دا علم اوندے پاس آ. اتھا بیچارہ مسلم بڑی بے دردی نال شہید تھی گیا. حضرت چل دے چل دے چل دے چل دے عراق دے کنارے تے پہنچن. اتھا ابن زیاد کو پتہ چلیا کیونکہ خط دا پتہ ہا. مسلم نے خط بھیجے, حسین یقیناً آندہ پیا ہو سی. این فوجی دستہ بھیجے حر بن یزید دی قیادت دے اندر کہ ون حسین دے قافلے کو کنٹرول کر. یہ عراق دی سرحد دے اتے آئے. اتھے آئے تو حضرت امام حسین دے حسینی کافرے نال حر بن یزید دی ملاقات تھی گئی. حضرت امام حسین نے فرمایا کون نہیں؟ آدھے میں حر بن یزید ہاں. آپ نے فرمایا کتھوں آئی؟ اوہ کہ میں نے ابن زیاد نے روانہ کیتے, میں یزیدی فوج دا کمانڈر ہاں. آپ نے فرمایا کی میں آئی؟ اوہ کہ حضرت میں جناب دی ملاقات واسطے آیا. حر نے جب حضرت حسین دا چہرہ ڈٹھا, حضرت نال گفتگو کی تھی. حسین دے چہرے تے حسن دا مقابلہ کون کریں دے؟ حسین دی گفتگو دا اندازہ کون کر سکتا ہا؟ حضرت دے گلاں کو بڑا متاثر تھی گیا. حضرت نے فرمایا میں اللہ دے دین واسطے آیا, خلافت واسطے آیا, شریعت واسطے آیا, دنیا واسطے نہیں آیا. میں دنیاوی اقتدار واسطے نہیں آیا, اللہ دی رضا واسطے آیا. میں حسین دی آمد جا صرف دو غرضین, اللہ دی رضا, اللہ دی مخلوق دی صلاح تے فلاح. جملہ پکائے ہوئے میں جا آمد جا کتنا غرضین؟ دو. اللہ دی رضا, اللہ دی مخلوق دی فلاح, تیسری غرض کوئی. سبحان اللہ. حضرت چونکہ سچے ہیں ہو رہا دے میں کو گلاں حضرت حسین جب بڑیاں اچھا لگیاں, بڑیاں پیاریاں لگا. یار آدمی تا سچا ہے, سچے لوگوں دی اولاد ہے, سچے خاندان دا بندہ ہے, ان دی گل بات بھی یقیناً سچی ہے. حضرت امام حسین نے نماز دی تیاری کی تھی. اپنے مؤذن نو حکم دیتا کہ اذان دے. حضرت حسین دا بانگا بانگ کھڑا پڑ دے. حضرت نے جماعت دی تیاری کی تھی, صفاں تیار تھیاں. میرے پیر حسین نے فرمایا ہرا نماز پڑھ دیں یا نہیں پڑھ دا؟ آدھے حضرت ضرور نماز پڑھ دا. فرمایا میری
جماعت تیار ہے میرے پیچھے پڑھ سے یا کہیں اور دے پیچھے پڑھ سے؟ آدھے حضرت میں نماز جناب دے پیچھے ادا کرے سا تساں کنے بہترین زیادہ اچھا امام کون ہے؟ حضرت نے فرمائے بڑی گل ہے، آدھے سونا کلمہ بھی تیرے نانے نہ پڑھدا تے نمازاں بھی تیرے پیچھے ادا کرے نا۔ حضرت امام حسین نے فرمایا ہرا کلمہ بھی میرے نانے دا پڑھ دیں، نمازاں بھی میرے پیچھے ادا کرے نہیں، مقابلہ بھی میرا کرے نہیں، تیروں شرم تے حیا نہیں آندی؟ حضرت دے نے جملے نے ہر دے دل دی دنیا کو بدل لیتا۔ آکھن لگا ایسی گفتگو ہے میرے دل تے اثر کر گئی، میں کہ یار جوان جھوٹا نہیں، انہا پروگرام جھوٹا نہیں، سچا جوان ہے، سچا چہرہ ہے، سچی زبان ہے، سچا پروگرام ہے، سچا موقف ہے، سچی گفتگو ہے۔ نماز دی فراغت دے بعد حر ابن یزید حضرت حسین نے پاس آیا، آدھے سونا میں ایک عرضی پیش کرے نا، توجہ ہے کونی توجہ، میں ایک عرضی پیش کر، آپ نے فرمایا کیا؟ وہاں کہ حضرت میں ایک گل کرے نا اے میرے تے توڑے درمیان، آپ نے فرمایا دس، آدھے حضرت میرا مشورہ ہے تو سم مکے مدینے چوئے ہو اللہ دا واسطہ ہی واپس چلے ونجو۔ آپ نے فرمایا کیوں؟ وہاں کہ حضرت اگو جرے زمینی حقائق ہیں وہ میں جانداں توڑے واسطے اگلے حالات اچھے کوئی نہیں۔ حضرت نے فرمایا کیویں اچھے کوئی نہیں؟ میں آپ تو نہیں آیا، ایک خط ہیں توڑے تو سب بلائے میں آیا۔ دوسری بات دنیا واسطے نہیں آیا، پیسے واسطے نہیں آیا، دولت واسطے نہیں آیا، کوئی دنیاوی غرض غایت آیا تا دین واسطے ہاں، آیا تا خلافت واسطے ہاں، آیا تا شریعت دے نفاذ واسطے ہاں، تو میں نو اگے ونجنا چاہیے ہے۔ ایسی کون سی گل ہے کہ تو میں کو آدم بھئی اگو تے نہ ونج؟ ہورا دے بجلے حضرت دی گفتگو میں سنی، میں کہ عزم تے ارادے دے سچے اللہ دی مدد انہیں دے نال ہو سی، میں کہ ٹھیک ہے حضرت جی میں تورا دل کر رہے۔ حضرت چل پے، اس سرحد کراس کر کے عراق دے ملک دے اندر داخل تھی گئے، اے پچھو حجاز ہا تے اگو عراق ہا، سمجھ آنی بیٹھی ہے؟ یہ ہن ملک بھی آئے عراق کی داخل تھی گئے، اندہ دار الخلافہ ہا کوفہ، سمجھ آنی پئی؟ حضرت چل دے چل دے چل دے چل دے چل دے، بس میں گل مختصر کرے نا، جو لمبی گل تو تھی نہیں، ٹائم اتنا ساتھ نہیں دینا۔ بہرحال چل دے حضرت او مقام تے پہنچن جنہ نا ہے طف، کیا نا ہے؟ طف اون کو سڑندن کربلا، کیا سڑندن؟ اتنا بڑی کھلبلی مچی ہوئی ہے، بڑے پریشان۔ ابن زیاد نے ناراضگی دا اظہار کیتا، ہرا میں تے کو آکھیا انہیں کو پیچھے روکی، انہیں کو تو کتھاں لے آئی؟ اون کسی میرے آکھن تے نہ رک دے ہن، اے تا اگو تے آندے پیر۔ خلاصہ ہے اون بہت بڑی فوج بھیج کے حضرت دے حسینی قافلے کو ای مقام طف کربلا دے اتے آ کے روکیا، اور انہیں دے روکن واسطے جری فوج دی بہت بڑی بھاری جمعیتوں بھیجی ہائی، ان دے 3 بڑے کمانڈر ہن۔ کتنے؟ میں نا دسے ساں یاد کرنے، ایک دا نا ہا شمر ابن ذوالجوشن، دوسرے دا نا ہا عمر بن سعد، تیسرے دا نا ہا حسین ابن نمیر۔ یہ 3 بندے ہن جڑا بہت بڑے دستے گھن کے تے بھاری جماعت دے فوج دے لشکر گھن کے اتھیں حضرت کو آ کے روکے نے، اگے ونجن دی اجازت نہیں۔ حضرت نے اپنے اہل بیت نو بٹھایا، خیمے لوائے، انہیں دے اندر بچے کو بلھا لیتا، گل بات چڑھن لگ گئی۔ انہیں نے دریافت کیتا سونا کیویں آئے ہو؟ حضرت امام حسین نے فرمایا دین واسطے آیا۔ حضرت کیڑا جذبہ گھن کے آئے ہو؟ آپ نے اپنے تھیلے میں جو خط کٹ کٹ کے دکھائے، کئی ہزار خطن، میں نہیں آیا تساں لوگ بلائیں، یہ تھوڑے خطن، میں تھوڑی دعوت تے آیا، تھوڑے سڈن تے آیا، دین واسطے آیا۔ پوچھنے جناب دی غرض و غایت کیا ہے؟ آپ نے فرمایا غرض و غایت دین ہے، تساں اپنا نظام تبدیل کرو۔ ابن زیاد کو دسے نے حضرت حسین دا اے پروگرام ہے۔ ابن زیاد نے انہیں کو آکھا کہ زیادی گل بات کرن دی ضرورت نہیں، حسین ابن علی کو آکھو کہ ساری بیعت کرے۔ حضرت امام حسین نے فرمایا او کو آکھ بد نصیبہ، اگر حسین بیعت کردہ مدینے بیعت کردہ، اگر حسین بیعت کردہ تو مکے رہ کے بیعت کردہ، اگر اقرار کردہ تو حجاز رہ کے اقرار کردہ۔ میں حجاز دے اندر انکار کیتا، میں مکے دے اندر انکار کیتا، میں مدینے دے اندر انکار کیتا، اتھا کربلا آ کے میں کیویں اقرار کردا؟ میں تے یزید نو خلافت دا اہل نہیں سمجھدا۔ ابن زیاد کو دسے نے آکھن لگا حسین نو آکھو یزید کو چھوڑو، پہلے میری بیعت کر۔ جڑے ویلے بندہ ظلم تے اتر آوے نا جی،
پھر انہیں کوئی اصول نہیں ہونا، کوئی ضابطہ نہیں ہونا، کوئی قانون نہیں ہونا، کوئی وہ کہ جی بس حسین کو میری بیعت کر رہے. حضرت فرمایا میں یزید دی نہ کی تھی تو میں تیری کیویں کرنا بیعت. حسین دا ہاتھ تیر تے آ سکدے، تلوار تے آ سکدے، لیکن ظالم جابر تے فاسق فاجر دے ہاتھ تے نہیں آندا. میں سارا قربانیاں دے ساں لیکن تورے ہاتھ تے ہاتھ نہ رکھے ساں. صلاح مشورے شروع تھی گئے. آدن شمر نے او کو زیادہ اکسایا. عمر بن سعد نے او کو آکھیا تو حسین دا رستہ تنگ نہ کر، او جڑے پاسے ویندن تو ونجن دے، زیادہ سختی نہ کر. او آکھیا چل تو پوچھ حسین کیا چاہندے. حضرت حسین کو پوچھے نے. حضرت نے فرمایا میری غرض غایت تئی ہے. انہیں آکھے کہ نہیں اساں گلاں منن تے تیار کوئی نہیں سے، اگر تساں بیعت نہیں کریں دے پھر لڑائی دی تیاری کرو. حضرت نے جب ویکھیا انہاں دی نیت خراب ہے، آپ نے پھر 3 شرطاں پیش کیتاں. گل سنو، میں لڑائی واسطے آیا نہیں، تساں لڑ دیو میں پھر بھی نہیں لڑدا. میں جتھوں آیا میں کوئی اجازت دو میں واپس وینا. دوسری بات، یا میرا رستہ چھوڑو، میں ترک دی سرحد تے وینا جتھاں توجہ فوجاں کافرے نال لڑ جا پائیں، میں بھی لڑدا ہویا شہید تھی ویساں. تیسری گل ہے رستہ چھوڑو، میں سیدھا دمشق وینا جتھاں یزید موجود ہے، میں انہاں نال ملاقات کرے ساں، میں انہاں کول پوچھساں او کیا چاہندے، میں بھی دسے ساں کہ میں کیا چاہنا. سمجھ آئیے؟ ابن زیاد کو دسے نے حسین نے 3 شرطاں پیش کر دیتے. وہ آخیا نہ میں کوئی شرط نہیں منیندا، نہ میں پیچھے ونجن دینا، نہ میں ترک والے پاسے جاون دی اجازت دینا، نہ میں یزید نال ملاقات کرن دینا. میری تو ہکا گل ہے، ایک آخو کہ سارے ہاتھ تے بیعت کرے، ورنہ کوئی راستہ نہیں. اگر بیعت نہیں کردا حسین کو آخو میرے نال لڑائی واسطے تیار تھی ونجے. جڑے ویلے وہ گل کی تھی تو حضرت امام حسین نے فرمائے اگر تاری یہ نیت ہے تو اتو معلوم تھی دے تسا حسین دے خون دے پیاسے ہو، پھر میں بھی پیچھے نہیں ہٹدا، لیکن میں نو ہکران دی تیاری دے وہ میں اپنے بچے نو آگاہ کر گنا. پڑھو بیٹھو. ضرور شریف پڑھو بیٹھو. اللہ اچھا ٹھیک ماشاء اللہ کرے ٹھیک ہے چاہ گئے کو کرے ماشاء. تو حضرت رضی اللہ تعالیٰ عنہ نے اپنے بچے کو آ کے دشمن کے منصوبے کو آگاہ کیتا کہ دشمن کی نیت خراب ہے، وہ بہرحال میں کو مارنا چاہتا. میرے بچوں کوئی ایسی بات نہیں، یہ وقت مشکل دے آندے رہ وینا، دنیا کی زندگی فارغی فانی اور عارضی ہے، موت بہرحال آنی ہے، گھبراؤن کی کوئی ضرورت نہیں. وہ مقابلہ کرے نا تو میں بھی مقابلہ کرے سا، لیکن تساں ہائے وائے نہیں کرنا، صبر دا مظاہرہ کرنے، بلکہ کثرت نال اللہ پاک دی عبادت کرو جو بادشاہ خوش تھی ہوئے. ساری رات خاندان نبوت دے لوگ اللہ دی عبادت کریندے رہ گئے، تلاوت کریندے رہ گئے، نفلی ادا فرمیندے رہ گئے. اے گھبراون والے لوگ نہ ہن، بڑے اچے عزم والے ہن، اے بڑی عظیمت والے لوگ ہن، اے بڑے تقوی والے لوگ ہن، بڑے اخلاص والے لوگ ہن، جرت تے غیرت شجاعت تے شہامت دے پہاڑ ہن. اے کوئی معمولی لوگ نہ ہن میرے دوستو بزرگو. انہیں ساری رات عبادت دے اندر گزاری. حضرت حسین رضی اللہ عنہ جب سویرے میدان دے اندر نکلن لگے، آپ نے اپنی بہن سیدہ زینب نے بلا کے خاص طور تے وصیت کی تھی، میری پیاری بی بی بہن دا دل کمزور ہوندے، اپنے بھائیں نال محبت زیادہ ہوندی ہے، متاں برداشت نہ کر سکو. بی بی خیال کرنے، بے پردگی دا مظاہرہ نہیں کرنا، وال نہیں نوچنے، ماتم نہیں کرنا، پٹکا نہیں کرنا، زنجیر زنی نہیں کرنی، ہائے وائے نہیں کرنی، آہو فریاد نالا و فغاں نہیں کرنا. میری پیاری بی بی اگر میں شہید ہو ساں، میں جنت ویساں، تو صبر کرے سے تو بھی میرے نال جنت ویسے. حضرت نے اپنے عزیزیں کو جمع کیتا اور رفقا کو انہوں کو بھی حال سنایا. دشمن دا اے منصوبہ ہے، تسا میرے نال شامل ہو سو کہ نہ ہو سو. انہیں کہ حضرت اساں تا حجاز جو تورے نال آئے ہیں، اساں تا جناب دے غلام بے دام ہیں، اساں جناب دے نال چل سوں. میرے پیر حضرت حسین نے فرمایا جرا بندہ میرے نال لڑائی دے اندر شامل ہونا چاہندے خیال کرے حقوق العباد دی پامالی والا نہ ہوئے، ایسا بندہ نہ ہوئے جے کہیں دا کردہ دیونا ہوئے. یہ بڑی عجیب شے ہے. ایسا بندہ میرے نال لڑائی وچ نہ چلے جے کہیں دا کردہ دیونے.
ایسا بندہ نہ چلے جرا پرائی زمین تے قبضہ کیتی کھڑے، ایسا بندہ نہ چلے جرا وراثت دا حق کھا گئے، ایسا بندہ نہ چلے جرا حقوق العباد ضائع کر گئے، جو قیامت والے دن اللہ حقوق العباد لیکن قرضہ شہید دا بھی معاف نہیں تھی نا۔ تو میرے دوست بزرگو یہ سارے واسطے درس عبرت ہے۔ تساں حضرات اگر کہیں دے کردے دیمنن یا مالی حقوق دی پامالیے ان دا ازالہ دنیا دے اندر کرو، اپنا قبر دا رستہ صاف کروائی۔ آخرت بڑی اوکھی ہے، قبر بہو اوکھی، قیامت دی پیشی بڑی دشوار ہے، ذرے ذرے دا حساب ہے۔ اے دنیا دے چند ٹکے، یہ دنیا دی میل کچیلے، دنیا دے چند ٹکے دی خاطر اپنی قبر کالی نہ کرا ہے، اپنی آخرت دا نقصان نہ کرا ہے۔ میرے دوست بزرگو کہیں تے زیادتی نہ کرو، نہ بھراویں نال، نہ بھیڑا نال، نہ رشتہ دارے نال، نہ محلے دارے نال۔ جینا حق ادا کرنے دنیا دے اندر ان دا حق واپس کرو اور ان دے کولو معافی بھی منگو۔ کرے سو بولیں دے نہیں وے مکروز بندے دی نماز جنازہ پیغمبر بھی نہ پڑھیں دے ہن، اگر یاد رکھائیں یہ بہت نازک ترین مسئلہ ہے۔ جرا بندہ فوت تھی ونجے ان دے بعد تسا رسم رواج نہ کرو، تسا کل خانیاں نہ کرو، ان دے واسطے چاول دے گا نہ پکاؤ، تسا ان دا قرضہ لہاؤ۔ کرے سو یہ بہت نازک ترین مسئلہ ہے۔ فوت تھیون والے بندے دے واسطے اگر تسا چاہندے ہو ان دی بخشے تھیوے، 4 کم کرو۔ کتنے؟ میں یہ رسالے وچ لکھن، یہ میرا رسالہ گن وچ احکام جنازہ، یہ 4 کم کرنن ابے دی قبر جنت بن سی، کوئی انشاءاللہ یہ گن وجہ ہے بہت فائدہ تھی۔ تو حضرت امام حسین رضی اللہ عنہ نے مکروز لوگوں کو اپنے نال جہاد ہی شامل نہیں کیتا۔ آپ رضی اللہ عنہ سویرے پھر میدان جنگ دے اندر اترن، اے محرم دی 10 تاریخ آئی، اور اتھا پھر میدان جنگ دے اندر آ کے حضرت نے پھر ہی خطبہ ارشاد فرمایا۔ بڑا عجیب خطبہ ہے اور دلیں کو ہلا دیون والا خطبہ ہے۔ میرے پیر حضرت امام حسین نے فرمایا لوگو مینوں پہچانو، میں علی تے نبی دا خون ہاں، اگر کوئی میرے نسب دے اندر شک ہے تا گل کرو، اگر میرا خاندان سچا نہیں تا گل کرو، اگر میری نبی نال نسبت سچی نہیں تا گل کرو، اگر میں علی دا بیٹا نہیں تا میرے نال گل کرو، اگر میں فاطمہ دا شہزادہ نہیں تا میرے نال گل کرو۔ حضرت حسین نے فرمایا اگر میں کہیں تے ظلم کیتے، اگر میں کہیں تے زیادتی کیتی، اگر میں کہیں دا خون وہائے، اگر کہیں دی میں عزت برباد کیتی، بندہ کھڑا ہوئے میں بدلہ دیون تے تیار ہاں۔ پھر فرمایا میں کہیں دی گردن کٹی ہوئے تو دسو، میں کہیں دی زمین تے قبضہ کیتا ہوئے تو دسو، میں کہیں نال بے حیائی کیتی ہوئے تو دسو، کیڑی وجہ تو میرے نال لڑ دیو، کیڑی بنیاد تے میرے نال لڑائی پہ کر دیو؟ تسا میرے نال لڑن دا پروگرام بنایا، میں حسین لڑائی واسطے نہیں آیا، تسا فوج لے کے آئے ہو، میرے کولو فوج کوئی نہیں، تسا ہتھیار لے کے آئے ہو، میرے کولو ہتھیار کوئی نہیں، تسا افرادی قوت لے کے آئے ہو، میرے کولو افرادی قوت کوئی نہیں، میں تا اپنے بیوی بچے دے نال آیا، چند رفقا دے نال آیا، اللہ دے دین واسطے آیا، خلافت واسطے آیا، نبی دی شریعت تے سنت دے احیاء واسطے آیا، میں دین واسطے آیا، دنیا واسطے نہیں آیا۔ اگر میرا پروگرام غلط ہے تو دسو، اگر میرا موقف غلط ہے تو دسو، اگر میرا عقیدہ غلط ہے دسو، اگر میں نبی دا کلمہ چھوڑ دیتے تو دسو، اگر میں اسلام کو پھر گیا تو دسو، میری کوئی غلطی دسو، میرے کا قصور دسو۔ پھر آپ نے فرمایا اے اہل کوفہ، پھر بھی میں اپنی مرضی نال نہیں آیا، تسا خط لکھن تے میں آیا، تاری دعوت آئیے تے میں آیا، تسا آمادہ کیتے تے میں آیا، تسا ابھارے تے میں آیا، تسا مطالبہ کیتے تے میں آیا، تارے اللہ دے بعد تسا میں تو نے کو لایا، تسا میرے نال غداری پہ کر دے ہو، تسا میں نو چھوڑ کے پہ جان دے ہو، میں نو دسو تو صحیح میرے کو کیڑی شے دا بدلہ لے دے ہو؟ وہ خط لکھن والے غدار بن گئے ہن، حضرت تو چھوڑ کے چلے گئے ہن، یا تو یزیدی فوج نال مل گئے ہن، یا ابن زیاد کو ڈر گئے ہن،
جب پہلے کو انہیں دل دے اندر بغض ہا، دشمنی دا منصوبہ ہا، حضرت نو جھوٹا خط لکھیں بلا کے دھوکھا دے کے حضرت نو شہید کرنا چاہتے ہیں۔ بہرحال جیری بھی صورت ممکن ہے ہو سکتی ہے ممکن ہے وہ حضرت کو سارے چھوڑ چھاڑ گئے۔ حضرت دے چند رفقا جڑے مکے مدینے وچوں نال ہیں اوے حضرت دے نال ہن، باقی بندے کوفے والے خط لکھن والے آدن 12,000 خط ہا جڑے کوفے والے نے حضرت کو لکھیا ہا، انہیں چو کوئی بندہ نظر نہ آیا، سارے چھوڑ چھال کے چلے گئے، حضرت کلے رہ گئے۔ حضرت امام حسین نے فرمایا لیکن اس دے باوجود بھی تسا میرے نال لڑ دے ہو، اے ابن زیاد دے لشکری ہو، اگر لڑ دے ہو پھر میں نبی تے علی دا خون ہاں، میں بزدل نہیں، میں غیور بنی ہاشم ہاں، تسا مقابلہ کر دے ہو، میں بھی ہن پیچھے نہیں ہٹدا۔ یہ حضرت دا موقف، حضرت دی جرت، حضرت دی غیرت، حضرت دی شہامت، حضرت دا استقلال، حضرت دی دین دے اوتے استقامت۔ حضرت امام حسین رضی اللہ عنہ اس تے ثابت قدم تھی کہ پھر میدان جنگ دے اندر وہ لڑائی شروع تھی گئی۔ حضرت رضی اللہ عنہ دے بیٹے وہ میدان کربلا شہید تھی گئے۔ پہلے آپ دا بیٹا حضرت عبداللہ آیا، اس تے تیر مارے نے وہ شہید تھی گیا۔ حضرت حسین دا بھائی حضرت ابو بکر آیا، وہ بھی شہید تھی گیا۔ حضرت حسین دا بھائی جناب عمر آیا، وہ بھی شہید تھی گیا۔ حضرت دا بھائی جناب عثمان آیا، وہ بھی شہید تھی گیا۔ حضرت دا بھائی حضرت جعفر آیا، وہ بھی شہید تھی گیا۔ حضرت امام حسن دے بیٹے وہ بھی میدان کربلا شہید تھی گئے۔ حضرت دے بیٹے بھی شہید تھی گئے، حضرت دے بھائی بھی شہید تھی گئے، حضرت مسلم ابن عقیل دے بیٹے بھی شہید تھی گئے۔ تقریباً 33 بندہ میدان کربلا دے اندر خاندان نبوت دا شہید تھی گئے۔ کمال دی گل ہے ضلع چکوال والے حضرت حسین اپنا لاشاں بھی منتقل کریں دے تے واپس آ کے مقابلہ بھی پیا کریں دے۔ جرا بندہ بزدل ہووے، جنہ ایمان کمزور ہووے، جرا بندہ عقیدے تے نظریے دا کمزور تے ڈھلا ہووے، میرے دوستو بزرگو، جنہ نظریہ سچا نہ ہووے او بندہ اتنی ہمت دا اظہار نہیں کر سکدا، اتنا ثابت قدم نہیں رہ سکدا۔ ایک گل کرنا آسان ہے، میں زبان نال بیان پیا کرینا، تسا سن دے پیو، لیکن ذرا تصور تا کرو، رومن والے تے پٹن والے تے ہائے ہائے کرن والے تے ماتم کرن والے تے پٹکا کرن والے تے زنجیر زنی کرن والے تے ارمان کرن والے تے افسوس کرن والے اتنی جرت دا مظاہرہ کیویں کر سکدن؟ یہ تو حسینی جرت ہے کہ میدان جنگ چو اپنے بھائی تے بھتیجے تے بھانجے انہیں جہاں لاشائی منتقل خیمے کریں دے تے واپس آ کے مقابلہ ہی کھڑا کریں دے۔ بہت بڑی جرت دی بات۔ حضرت رضی اللہ تعالیٰ عنہ اٹھا، نماز دا ٹائم تھی گئے، نماز ظہر دا ٹائم۔ حضرت امام حسین نے فرمایا ظالمو لوگوں نو آکھو جنگ بندی کرو، نماز دا ٹائم ہے، میری نماز قضا نہ تھی وے۔ ساکو گھر نماز یاد نہیں آنی، اسا حالت امن وچ نہیں پڑھ دے، حسین حالت جنگ وچ نمازاں کھڑا پڑھ دے۔ کیسا مجسم دین آدمی ہاں۔ نماز ادا فرمائی نے، نماز دو بعد پھر مقابلہ شروع ہویا۔ حضرت حسین رضی اللہ عنہ تلوار چاہ کے نکل دن۔ میرے دوست بزرگوں مورخین لکھ دن کئی بندے کو جرت نہیں ہوندی کہ حضرت حسین دے مقابلے وچ نکل آوے۔ ایک بندے کو آدن او آدھے میں نہیں آندا تو آ، دوسرے کو آدن او تیسرے کو آدھے میں نہیں سامنے آندا تو آ، تیسرا آدھے میں نہیں آندا حسین دے مقابلے دے اندر تو آ، ایک دوسرے کو دھکے دے دن مقابلے واسطے تو آ۔ بالآخر سارے نے جمع تھی کے جتھا بنا کے حضرت رضی اللہ تعالی عنہ تے بیکوار حملہ کیتا۔ حضرت امام حسین رضی اللہ عنہ بڑی بے دردی نال میدان کربلا شہید کر دیتا۔ شہادت چونکہ مقدر ہے، پیغمبر پہلے پیش گوئی فرمائی ہے، آخر اس دا کوئی نہ کوئی سبب تا بن دے۔ حمزہ جو شہید ہے کوئی نہ کوئی سبب بنے، جعفر جو شہید ہے کوئی نہ کوئی سبب بنے۔ میرے بھائیو دوستو بزرگو، حسین جو شہید تھی ہونا ہا ان دا کوئی نہ کوئی سبب تا بننا ہا۔ اصل بات یہ ہے شہادت در رتبہ ملنا ہا، نبی دی بات پوری تھیونی ہے، اللہ نے حضرت حسین کو جنت دا مقام دیونا ہا، اس واسطے اللہ پاک نے انہیں کو شہادت دا رتبہ عطا فرمائے۔ میدان کربلا دے اندر حضرت حسین رضی اللہ عنہ اپنے سچے موقف تے بڑی بے دردی نال شہید تھی گئے۔ اساں اہل سنت والجماعت حضرت حسین دے سچے حبدار ہیں، اساں آدھے ہیں حسین سچا، حسین دا رتبہ سچا، حسین دا مقام سچا، حسین دا موقف سچا، حسین دا نکلنا سچا، حضرت حسین دی استقامت سچی، حضرت دی قربانی سچی، حضرت جنتی ہے بلکہ جنتی جمانے دا سردار ہے۔ اکو انشاءاللہ دولہ کو انشاءاللہ مل کے کو انشاءاللہ۔ لیکن اتھا ایک قیمتی بات میں عرض کرنا چاہتا ہوں، انہیں واسطے توجہ دی ضرورت ہے۔ عرض کرنا
بڑی قیمتی بات، بہت قیمتی، ہزاریں لکھیں کروڑیں اربیں خربیں وچوں ایک بات بہت قیمتی ہے اور بڑی قابل غور ہے، جس تے غور تسا نہیں کیتا۔ دسوں چاہ توجہ ہے، پوری توجہ۔ اسلام دی تاریخ شہادت دے واقعات نال لبریز ہے، بھری ہوئی ہے۔ بدر والے شہید، احد والے شہید، خندق والے شہید، موتا والے شہید، خیبر والے شہید ہیں، بیر معونہ والے شہید ہیں، بے شمار شہادتیں۔ اور یاد رکھا ہے کہ جڑی شہادت ہوندی ہے وہ ہمیشہ المناک ہوندی ہے۔ شہادت کو بستر تے تو ملدی نہیں، شہادت گھر دے اندر تا بولو، اپنے محل دے اندر، شہادت تو میدان جنگ چ ملتی ہے۔ دشمن دے تیر چل دین، تلواراں چل دین، جسم کٹیندن، بلکہ جسم دے ٹکڑے ٹکڑے تھیندن، گولے نال جسم چھلنی تھیندن، پھر ملتی ہے نا شہادت۔ شہید سارے مظلوم ہیں، انہیں جو شہادت علمناک ہیں، اذیت ناک ہیں، سارے سچے ہیں، اسلام دے نام تے جان دیون والے، سارے جنتی ہیں۔ لیکن توجہ، حضرت امام حسین رضی اللہ عنہ دی شہادت دی ایک انوکھی اور وکھری اور بڑی عجیب و غریب مظلومیت ہے، جیڑی مظلومیت کہیں شہادت وچ نظر نہیں آندی۔ وہ توجہ فرمائے سو تو میں عرض کرے سو، انہوں واسطے توجہ دی ضرورت ہے۔ توجہ ہے، رتبہ اپنا اپنا ہے، ہر شہید دا رتبہ ظاہر ہے۔ بدر والے بہت اچے ہیں، احد والے اچے ہیں، خیبر والے اچے ہیں، موتا والے اچے ہیں۔ وہ شہداء جڑے پیغمبر دے سامنے شہید تھے اور پیغمبر نے انہیں جا نماز جنازہ آپ پڑھائیں، انہیں دا رتبہ تو بہت سچے۔ حمزہ شہیدیں دا سردار ہے، سچے، انہیں دا رتبہ آپ پڑھائے۔ لیکن جڑی مظلومیت دی ایک داستان اور ایک بات وہ حضرت حسین دی مظلومیت دے اندر، شہادت دے اندر ہے، او عام طور تے باقی شہادتیں وچ نظر نہیں آندی، او قابل ذکر ہے، قابل بیان ہے۔ او تو سا توجہ کرے سو تو میں دسے سو امیاں اوتے کر سکی کر اٹھی کھڑ مکے ودے تو سا جوان ہی آ رہا سا ایک پیچھے تک وہ ایک عجیب چیز ہے۔ دسوں وہ بڑی کربناک ہے، بڑی اذیت ناک ہے۔ جی اصل بات وہ بات یہ ہے، حضرت امام حسین نو جنہیں لوگے نال واسطہ پے، حضرت نو بلاون والے اوے ہن۔ اگر وہ نہ بلیں دے حضرت نہ آندے، اگر وہ دعوت نہ دیں دے حضرت، اگر وہ خط نہ لکھ دے حضرت، اگر وہ آمادہ نہ کریں دے حضرت، آمادہ بالکل نہ ہو منہا، آپ تے مکے راہ منہا یا مدینے راہ منہا یا جتھا راہ منہا، آپ کوفہ کربلا نہ آمنہا، آپ اس علاقے دا سفر نہ کرنہا۔ لیکن سب تو بڑی مظلومیت دی باتیں ہے جنہاں لوگاں نے حضرتوں خط لکھیا، جنہاں نے حضرتوں دعوت دیتی، جنہے ویلے حضرت انہاں دی دعوت تے امید لے کے آئے، میں ویساں تے میرے نال لوگ تائید کرے سن، انہاں دی تائید نال انقلاب آسی، خلافت والا نظام قائم ہوئے سی۔ لیکن جنہے ویلے حضرت آئے او خط لکھن والے غدار بن گئے۔ یار حضرت کو تکلیف کتنی تھی ہو سی، وہ دعوت دیون والے بندے، بلاون والے بندے دھوکھا باز بن گئے، جھوٹے بن گئے، وہ حکومت دے ہم نوا تھی گئے، وہ ابن زیاد کو خائف تھی گئے، یا ڈر گئے، یا لالچی چین، یا انہوں دے ہم نوا بن گئے، یا پہلے کو انہیں دی سازش آئی، انہیں دھوکھے نال حضرت نے بلایا ہا۔ عالم الغیب اللہ ہا، اللہ کو پتہ ہا، باقی کہیں کو پتہ نہ ہا، پتہ ہوئے ہا تو حضرت سفر نہ کرن ہا۔ جنہوں نے حضرت کو خط لکھ کے دعوت دیتی، جنہوں نے حضرت کو بلایا، وہ لوگ غدار بن گئے، وہ لوگ اپنے موقف کو ہٹ گئے۔ حضرت میدان جنگ دے اندر کلہ کلہ چھوڑ دیتا۔ حضرت دی سب تو بڑی مظلومیت
मजलूमियत दी गल है हजरत को बड़ी परेशानी थी कि ये लोग मेरे नाल धोखा पे करें, ये सारे मक्कार बन गए, सारे गद्दार बन गए, सारे धोखाबाज बन गए, ये सारे मैनू कला छोड़ गए। हजरत तू फिर कला मैदान जंग दे अंदर मुकाबला करना पै गया। और मैं तेनू दस देवां दोस्त तो दुश्मन अपने बेगाने पूरी दुनिया के मुअर्रिखीन इस गल ते मुत्तफिक कि हजरत तू खत लिखण वाले, हजरत तू बुलावन वाले, हजरत तू दावत देवन वाले, हजरत तू आमादा करन वाले, बल्कि उस दे उत्ते इसरार करन वाले ओ कूफे दे मलंग और सबाई हन। उन्हें सजाहा उवे गद्दार बन गए। हजरत को छोड़ देते ने पीछे हजरत को कला मैदान जंग के अंदर मुकाबला करना पै गया। ये सारा वबाल और कारनामा उन्हें बदबख्तें दा है जिन्हें हजरत को खत लेके धोखा दिते झूठे से साबित है और हजरत नाल गद्दारी की थी ने उनकी उसका एक बड़ा सबूत है जिहड़े वेले हजरत इमाम हुसैन रजी अल्लाह तआला अन्हो मैदान करबला के अंदर अपने भाई ते भतीजे ते भांजे ते बेटे 73 तकरीबन अफराद खानदान नबूवत ते जिहड़े मुश्तमिल हैं और उन्हें विचों जिहड़े 33 बंदे हैं खास आप दे खानदान दे हैं उन्हां नाल जब हजरत शहीद थी गए और हजरत दा सर मुबारक तन कने जुदा थी गया बाद दे अंदर आप दे घराने दे बच्चे कल्ले रह गए। सैयदा ज़ैनब और बीमार हजरत इमाम ज़ैनुल आबिदीन वो उथाई कल्ले रह गए। उन्हां दे विचों बाकी कोई न रहा। इब्न ज़ियाद ने हजरत ज़ैनुल आबिदीन नूं तलब कीता और तलब करके डरावन लग गया, धमकावन लग गया। ज़ैनुल आबिदीन ते अपने बाबे दा हशर दे कीते, तू भी मेरे हाथ ते बैयत करचा वरना मैं तेरा भी सर कलम कर दे सा। हजरत इमाम ज़ैनुल आबिदीन ने फरमाया बदनसीबा तू मैनू जानदा नहीं कि मैं नबी अली दा खून आ, मेरा दादा शहीद होया, मेरा बाबा शहीद होया, नबेदानी के कुश्त शुदन आदत मात तेनू नहीं पता। शहीद होना मेरी इज्जत है, शहीद होना मेरी करामत है, शहीद होना तो मेरे खानदान दी पुरानी आदत है। सैयदा ज़ैनब रज़ी अल्लाह ने फरमाए मैं फिर डिठे जिहड़े वेले असां उथों रवाना थे हैं उवे कूफी जिहड़े खत लिखण वाले हैं, उवे कूफी जिहड़े हजरत को धोखा देवन वाले हैं और हजरत को कल्ला छोड़न वाले हैं, उवे हजरत दी शहादत तो बाद पीछे मातम खड़े करेंदन पिटका पर हाय नबी दा नवासा क्यों कत्ल हो गए, है नबी दा बेटा क्यों शहीद हो गए, है बड़ा जुल्म हो गए, है बड़ी ज्यादती हो गई है, ये तो इवें ना होवे। हा सैयदा ज़ैनब हजरत नबी दी नवासी ने अहले कूफा नूं बददुआ की थी या अहलल कूफा या अहलल मकर वल गद्र वल खुयला। ओ कूफे दे गद्दारो मकारो धोखेबाजो तुसां तां सानू खत लिख के बुलवाया, तुसां सारे नाल धोखा कीता, तुहाडे सिंहासन कातिल कौन है, तुहाडी तलवारें कोलों मेरे भाई दे खून दे कतरे पे टपकदे। सैयदा ने बददुआ की थी फल यज़हकू कलीलन वल यबकू कसीरा, अल्लाह करे ज्यादा रोवो, अल्लाह करे थोड़े हंसो, हमेशा पिटदे रहो, कयामत तक तुहाडे उत्ते लानत बसे। तुसां मेरे भाई हुसैन नूं कतल कीते, तुसां इवें पिटदे रहो। सैयदा ज़ैनब रज़ी अल्लाह अन्हा दी बददुआ कई किताबें मौजूद है। तिबरसी किताबुल इहतिजाज जी नकल की थी है कि सैयदा ज़ैनब ने उन्हें को बददुआ की थी है और मैं तो वह बददुआ लगी खड़ी है अज तक। इवें है का ना यार बंदा बेवकूफ दिमाग दा कमज़ोर झल्ला ते कमला ते पागल भी होवे ना वो भी पत्थर चा के बेकु तो मरेंदे, अपने आप को ही नहीं मरेंदा मरेंदे जेड़ा अपने आप को जान बूझ के खड़ा मरेंदे। इतों मालूम थी कोई बहुत बड़ा संगीन जुर्म इहदे कोल हो गए जो उनकी सज़ा पई मिलती है। अल अमान वल हफीज़ हजरत इमाम हुसैन की मैं मजलूमियत के पहलू अर्ज पिया करेना। सब तो बड़ा पहलू ये है कि जेड़े खत लिखण वाले हैं उवे गद्दार हैं, उवे धोखेबाज हैं, उवे हजरत की शहादत के जिम्मेदार हैं। समझ आइए। दूसरा पहलू हजरत इमाम हुसैन रज़ी अल्लाह अन्हु दी मजलूमियत दा वो ये है कि जब हजरत इमाम हुसैन ने उत्था वन के 3 शर्तां पेश कर दीतियां हुण तो इब्ने ज़ियाद दे लश्कर नूं चाहिदा हा कि हजरत दी कोई ना कोई गल तो मन्ने हा कि ना, लेकिन वो कोई गल न मनी कि मैं कोई शर्त नहीं कबूल करेंदा, ना हजरत तो वापस जावन देना, ना तुर्की की सरहद ते वजन देना, ना मैं यजीद नाल मुलाकात करना देना। बस हिक्का गल है कि मेरे हथ तू भैया हिक्की गल दे उत्ते अड़ गए, मेरे हथ दे उत्ते बैयत कर चा। मेरे पीर हुसैन ने फरमाए हुसैन दे हथ तीर ते आ सकदा, तलवार ते आ सकदा, खंजर ते आ सकदा, नेज़े ते आ सकदा, लेकिन फासक फाजर दे हथ ते नहीं आंदा। कटा कर सर शहे करबो बला ने ये बताया है, दरे बातिल पे झुक सकती नहीं मोमिन की पेशानी। वतन कुर्बान करे सा, जान कुर्बान करे सा, बच्चे कुर्बान करे सा, लेकिन जालिम दी हिमायत ना करे सा।
جڑے ویلے اون تریے شرطیں دا انکار کیتے اے جڑا حر بن یزید آؤ میں پہلے دسیے حضرت کو پہلے آیا حق گھنن واسطے تے لے گئے اے باہر نکلے اور آدھے اے ابن زیاد دے لشکریو گل سنو اگر کوئی ہور دشمن تورے مقابلے وچ ہووے ہا تے او یہ 3 شرطاں پیش کر رہے ہا تساں قبول کرو ہا کہ نہ کرو ہا چپ کر گئے دل دے وچ کالا ہا دال کالی ہائی بلکہ ساری دال جو کالی ہائی جواب انہیں دے کلو کوئی نہ حر بن یزید نے آکھیا مینوں لگ دے تارے دل دے اندر حسین دا بغض ہے کوئی دوسری قوم تارے نال برسر پیکار ہوندی اگر او اے شرطاں پیش کر دے تساں یقیناً قبول کریں دے حسین پیش کر دے تساں قبول نہیں کریں دے اتو معلوم تھی دے تارے دل دے اندر حسین دا بغض ہے مینوں پتہ چل گئے حسین سچا ہے تساں جھوٹے ہو اے یزیدی ہا کون حر اے یزیدی ہا یزیدی فوج دا سپہ سالار ہا انہیں دا تنخواہ دار ہا لیکن حضرت حسین دا سچا موقع وے کے اپنے گھوڑے نو ایڑ لائیس اور انہیں دی فوج کو چھوڑ کے حضرت حسین دے حسینی لشکر وچ آ کے شامل تھی گئے اور انہیں کو عمل نال ثابت کیتے سی تساں جھوٹے ہو حسین میرا پیرے میرے پیرے دا پیرے حسین سچا ہے اور حضرت حسین دی حمایت دے اندر اے حر لڑدا ہویا شہید تھی گئے میں آدھا حر تیری قسمت دی بات ہے تیرے مقدر کو سلام ہے کہ آخری وقت تھوڑے جہاں ٹائم وچ آئیں تے تھوڑے دے ٹائم وچ بہت زیادہ اجر لے گئی سچ ہے کہ نا جیڑا بندہ چنگے لوگوں دے نال رل ونجے وہ چنگا بن ویندے سچ نہیں بولے دے نہیں وے حر یزیدی ہے یزیدی فوج دا سپہ سالار ہے ایک لحظہ حسین نال آ مل دے جنت گئے یا نہیں گیا بولے دے نہیں لیکن ایک گل آنکھوں چا ناراض تو نہ تھی سو حر یزیدی ہے یزیدی فوج دا سپہ سالار ہے ایک لحظہ حسین نال رل دے جنت وچ پیا ویندے تے جیڑا ابو بکر صدیق ساری زندگی حسین دے نانے دی غلامی کھڑا کریں دے یہ جنت نہیں ویندا پتہ نہیں میں کیا کھڑا دا اللہ کرے بات سمجھ آ وجے تساں سنیا اسی کئی دفعہ تعریفاں کریں بی بی فضا میں کہ کون ہے ہنجے سیدہ فاطمہ دی خادم ہے میں کہ بالکل ٹھیک ہے سیدہ دی جیری خدمت کر رہے وہ جنت ویسی جیری سیدہ دی خدمت کر رہے وہ تو جنت لگی گئی ہے تو جیری عائشہ صدیقہ ساری زندگی فاطمہ دے بابے دی خدمت پئی کریں دی وہ جنت نہیں گئی اللہ سمجھ دے وے اور اللہ دے بندے جیرے چنگے لوگوں دے نار رل ونجن وہ کامیاب تھی وے سچے اچھی بول یار تو حضرت حسین دی ایک دوسری مظلومیت ہے کہ انہیں دی کوئی شرط انہیں نہیں مننی اے سراسر ظلم اور زیادتی ابن زیاد دیے آدن اکو شمر اہداہا نرمی نہ کریں سختی کریں اکو مشورے دینا ہا باقی یہ گل بھی قابل غور ہے کہ وہ شمر جرا مشورہ دینا ہا یہ بات نہیں کہ ابن زیاد شمر دے مشورے تے چلدا ہا یہ گل نہیں سمجھائے ذرا لکھے پڑے حضرات سمجھ والے حضرات سیاسی سوچ والے حضرات کوئی ابن زیاد چھوٹا بال تا نہ ہا جو جرا جی میں آکھے ہوں گورنر ہا آخر وہ سمجھ رکھدا ہا یہ شمر جڑی گل کریں دا پے اصل گل ہو رہے اے وہ میں دسے نا تو کو پتہ لگ سی یہ جڑا شمر ہا یہ بڑا چالاک آدمی ہا بڑا عیار ہا یہ سمجھ گیا ہا یہ ابن زیاد دے چوکے نال رہندا ہا جڑا سیاںا جونیئر ہوندے نا وہ سینئر دا دماغ پڑھ گندے سمجھ آئی وے ان دی سوچ کیسی ہے ان دا ذہن کیسا ہے ان دا مزاج کیسا ہے یہ میرا افسر چاہتا کہ ہوندے نہیں ہوندے کو نہیں ہوندے الیندے نہیں وے یار تس ان دا دماغ پڑھ گیا ہا ابن زیاد دا مزاج کیا ہے یہ حسین نال نرمی نہیں چاہتا پچھے ایو مشورے دے کے اصل شمر اے مشورہ دے کے اون دے دل دی گل تہوں کریں دا ہا جو میری نوکری